صلوات پڑھو محمد و آل محمد۔ دعائے برائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار، ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا، حتی تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صلی علی محمد وآل محمد، وعجل فرج آل محمد، صلوات محمد وآل محمد، ذات بلند محمد وآل محمد۔ دعا ہے کریم اللہ تواڈے ساریاں دا ٹرایا جگہ مجلس پاک تے قبول اور منظور فرماوے۔ جڑیاں نیک شرعی حاجات لے کے عزت والے پاک دربار چاہیو، ماں حسین بادشاہ دی تانوں خالی نہ ولاوے۔ بالکل مختصر جیا وقت کافی پڑھن والے صاحبان تشریف فرمانے، میں بھی بانی مجلس دی حیثیت نال حاضر ہاں۔ اگر تہاڈی طبیعت ہوئے تے 71 فضائل دی میں سنا دیواں تانوں، جنہ دی طبیعت ہے دوے ہاتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ بسم اللہ کراں۔ مسجد کوفہ، کائنات دا امیر مسجد کوفہ دے ممبر تے تشریف فرمائے۔ توجہ ہے جی، کائنات دا بادشاہ مسجد کوفہ دے ممبر تے انج بیٹھا سونا لگ دے جی میں محمد مصطفیٰ مسجد نبوی چ بیٹھا سونا لگ دا ہے۔ بسم اللہ کران۔ جڑا میں 5 منٹ فضائل پڑھنے تسی میرے نال شامل ہو، پھر اس دے بعد میں 70 مصائب دی اقسام۔ نبیان دے سلطان جی میں مسجد نبوی دے ممبر تے سونا لگ دا ہے، اویں کائنات دا بادشاہ مسجد کوفہ دے ممبر تے بیٹھا سونا لگ دے۔ علی بادشاہ مجمع علیہ پاسے ویک کے پہ فرمیندن، میں علی پیا آداں اللہ دے جتنے امر ہیں انہاں چوں ایک امر جڑا بڑا سخت ہے۔ جنہاں نو سمجھ آوے وہ بولے اللہ دے امر چوں ایک امر جڑا بڑا سخت ہے، اس امر دا نام ہے موت۔ کہ نام ہے جی؟ علی پہ فرمیندن اس امر دا نام ہے موت۔ جدہ علی آکھے اس امر دا نام ہے موت، عزت علیہ بندے ایویں چوپ کر گئن جیویں چوپ کر کے تسی موت دا نام سنے۔ علی جدہ مجمع دے چہرے تے پریشانی ویکھے نا، علی اگلا جملہ جڑا فرمائے، پہلے بندے تو لے کے آخری بندے تک ہر شیعہ دا ہاں ٹھروے سے علی ویکھ کے پہ فرمیندن، سخت ضرور ہے لیکن علی دے منن والیاں واسطے سخت کوئی نہیں۔ واہ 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 واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ یا علی پہ فرمیندن سخت ضرور ہے لیکن میں علی دے بابا جی منن آلیاں واسطے کوئی نہیں سخت۔ جدہ علی فرمائے نا سخت ضرور ہے، میں علی دے شیعہ واسطے سخت کوئی نہیں۔ سامنے مجمع چو ایک بندہ اٹھیا اوے جس نو گل چنگی نہیں لگی، اس اٹھ کے نا علی بادشاہ دے پاس وے کیا کہ یا علی ایک گل کرنا چاہنا۔ علی بادشاہ فرمائے کیڑی؟ آدھے تسی پہلے آکھے سختے، پھر پہ آدھے ساڑھے شیعہ واسطے سخت کوئی نہیں۔ جڑا جملہ اس اگلا کہنا آدھے ایک گل دی سمجھ نہیں آئی۔ علی فرمایا کیڑی؟ آدھے جتنی دیر محمد مصطفیٰ ممبر تے بیٹھا رہندا محمد دی زبان چوتیں علی دے فضائل نان مکدے، ہن جداں دا تو علی ممبر تے بیٹھے تیرے منہ چو نے شیعہ دے فضائل ہی ختم نہیں پہ ہوندے۔ واہ واہ، بسم اللہ کریں۔ یا انج نہیں سارے مل کے دوے ہاتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ ہن تواڈے شیعہ دے فضائل نہیں پہ مکدے، آدھے تسی آکھے سختے، پھر آکھے جے میرے شیعہ واسطے نہیں۔ اس گل دی کوئی دلیل ہے؟ جدہ اس آکھے نا اس گل دی کوئی دلیل ہے، کائنات دا امیر مسکرا کے اندے پاس وے کیا دن خیال کر، میں علی او گل ہی نہیں کردہ جن دی دلیل نہ ہوئے۔ میں علی او گل ہی نہیں کردہ جن دی دلیل نہ ہوئے۔ ادھے دلیل ہے تے دیو۔ بادشاہ فرمایا قرآن چو دیواں مطمئن ہو جسے، قرآن چو دیواں
مطمئن ہو جاسیں آدھے قرآن چوے اس نال وڈا تے اطمینان ہی کوئی نہیں بادشاہ کیا قرآن کدے غور نال پڑھیا ہے آئے ہائے آئے ہائے بادشاہ کیا قرآن کدے غور نال پڑھیا ہے یہ آدھے بڑی دفعہ پڑھے ہے بادشاہ فرمائے سورہ یوسف پڑھیا آدھے جی بادشاہ سورہ یوسف پڑھیے بادشاہ فرمائے دس نہ سورہ یوسف جس لے زلیخہ دیاں سہیلیاں زلیخہ نو آکھے بھئی تو ہو گئی ہیں یوسف علیہ السلام تے عاشق او ہے غلام تو ہے بادشاہ ذاتی انہاں تانا دیتے انہاں الزام لائے تے جناب زلیخہ او دے بدلچ کوئی کام کیتے آدھے ہاں بادشاہ کیتے بادشاہ فرمائے کیڑا کیتا آدھے اس ساریاں سہیلیاں نو کٹھیاں بلا کے انہاں دے ہاتھ دیتیاں چھریاں انہاں دے ہاتھ دیتے پھال اور یوسف نو آکھے انہاں دے درمیان نیچو گزر بادشاہ کیا جدہ یوسف درمیان نیچو گزریا پھر کیا ہویا آدھے بادشاہ جدہ یوسف گزریا نہ یوسف سونا ایڈا ہا یوسف پیارا اتنا ہا انہاں یوسف دے چہرے چ اتنیاں محویاں انہاں دیاں چھریاں انہاں دے ہتھاں تے چل دیاں رہیاں تے پتہ نہ لگا علی فرمایا چھری ہاتھ تے چلے تا خون باندے علی فرمائے چھری ہاتھ تے چلے تا درد ہوندے انہاں نو پتہ کوئی نہ لگا انہاں نو تکلیف کوئی نہ ہوئی آدھے نہیں بادشاہ یوسف سونا ایڈا ہا اے اسے چ محو اتنیاں ہو گئیاں بندہ شیعہ ہوئے چوپ رہے جے میرا ہاں دکھ سی علی دے پاسے ویکیا دن قیامت تک آونا لے ہر شیعہ تک میں علی دا پیغام پہنچا اتنی دیر تک کسے شیعہ نو موت نہیں آ سکتی جتنی دیر میں علی اس دے سران دیا کہ نہ کھلوتا ہوا علی آدھے میرا شیعہ میری زیارت اتنا محو ہو سی اتنا محو ہو سی اس نو ملک الموت دے روح قبض کرن دا پتہ ہی کوئی نہ لگ سی کیسے لے کر بسم اللہ یا بسم اللہ کرا بسم اللہ کرا بس قبول فرمے سو اگر دنیا علی دی عزت نو سمجھ ونجیا بوجی وقت علی دیاں دھیاں درات لے مدینہ نہ چھوڑے نا اللہ اکبر اللہ اکبر علی دی دھی راضی ہوئے اگر علی دی عزت نو سمجھ ویندے علی دیاں دھیاں علی دے پتر حضرات لے مدینہ چھوڑ کے نہ ویندے ایک جملہ پڑھن لگا تیاری دا جدہ دربار ولید چولے نا تے امام مظلوم فرمایا غازی جی بادشاہ غازی کاغذ قلم دوات لیا غازی مسافران دی فہرست بنا میں مدینہ چھوڑنے رونا لے جدہ شبیر آکھے نا میں مدینہ چھوڑنے کول کھلوتے ان جناب عبداللہ بن جعفر تیار جناب عبداللہ 28 رجب تو پہلے بیمار کوئی نہ جدہ آکھے نا میں مدینہ چھوڑنے حسین بادشاہ دے پاسے ویک کے رو کے پیا دن ہیں بادشاہ انہاں آکھے چھوڑ مدینہ تے تسی چھوڑ دے سو رسول دے پتر دی ڈھا نکلی تے رو کے پہ فرمین دن نہ روا غریب وطن چھوڑ دے ہی راہ دے اللہ اکبر نہ روا غریب وطن بسم اللہ کرا غریب وطن چھوڑیں دے ران دیں فرمائے مولا وطن چھوڑے سو شبیر فرمایا ہاں وطن چھوڑے سا مولا تے نال کون کون ویسی علی دا پتر پیا دے میرے نال میرے عباس جانے میرے نال میرے علی اکبر جانے میرے نال میرے قاسم جانے میرے نال میرے اونو محمد جانے رو کے پہ فرمین دن عبداللہ میرے نال میرے علی اصغر بھی جانے رونا لیو علی اصغر دا نام آیا تڑپن جناب عبداللہ تے شبیر دے پاسے ویک کے پیا دن ہے مولا 18 دنان دا بچہ تے ماں دے بغیر کیویں سفر کرے سی شبیر رو کے پیا دن نہ روا اصغر دی ماں بھی میرے نال ٹور جانے جڑے وین کر کے پہ رون دیو جنا کہنا اصغر دی ماں بھی میرے نال ٹور جانے جناب عبداللہ انج تڑپن جی میں پکھی نو گاز لگ دے شبیر دے پاسے ویک کیا دن ہے مولا اصغر دی ماں بھی سفران چنا لو سی شبیرہ دن صرف اصغر دی ماں نہیں علی اکبر دی ماں بھی میرے نالو سی
اللہ اکبر صرف اصغر دی ماں نہیں، اکبر دی ماں بھی میرے نالو سی ہے مولا، اکبر دی ماں فرمایا غازی دی بہن بھی میرے نالو سی، میری بے اولاد بہن بھی میرے نالو سی۔ بندہ کیڑا جڑا شیعہ تے ہائے نہیں کر سکتا، امام دس دے آئے نا رومنا لیا، آخر تے امام جناب عبداللہ دے پاسے ویک کے اچھا وین کر گیا دے عبداللہ جے کسے جان دیتی تے میری زینب عالیہ بہن بھی میرے نال۔ اللہ مان علی دی دھی راضی ہوئے، بسم اللہ کرا، جے کسے ونجن دیتا تے میری عالیہ بہن بھی میرے نال۔ جدہ عالیہ سین دا نام آیا نا ہون تڑپن جناب عبداللہ تے حقل مار کے آدن اکبر میرے قریبا، رومنا لے اکبر کو لے، فرمایا اکبر منت لہا من دادی زہرا دی مزار تے لے جا، اور رومنا لے اکبر چاچے دا ہاتھ مونڈے تے رکھے دادی زہرا دی مزار تے لے آیا۔ جناب عبداللہ باندے باندے سین دی مزار تے بیٹھے دوے ہاتھ مزار تے رکھے نا، حقل مار گیا دے بی بیو گوار رہویں جتنی دیر میرے گھر رہی، تیری دینو میں روان نہیں دیتا، ہون بھراواں نال لگی ویندیے، آدھے ہون بازار جانے تیرے پتر جانے، نہ دربار جانے تیری دھی جانے۔ اللہ اللہ